برداشت نہیں ہوندے آقا فرماندے نے عمر میں رات خواب دے اندر میں بیت اللہ دا طواف کر رہا سا بیت اللہ دا طواف کر رہا سا جدوں دی میں خواب ویکھیے میں محمد دا دل ہی نہیں پیا لگدا او جان نہیں دیندے تے میرا دل کردا میں بیت اللہ دا طواف کر کے آواں تے آ میرے ابیرا میرے آقا دا غلام اٹھے آوے فرمایا اللہ دے نبی آؤ چلیے بیت اللہ دے اندر جیڑا بھی سامنے آئے گا او دا مقابلہ عمر دی تلوار کرے گی میرے ابیرا عمر میرے نبی علیہ السلام دا سسر بھی لگ دینے رشتے دے اندر میرے آقا علیہ السلام فرمایا کر دے سا اللہ نبی آبادی لو کانا بعد نبی لکانا عمر فرمایا میرے تو بعد نبی کوئی نہیں آنا اگر آنا ہوندہ اللہ خطاب دے بیٹے عمر نو نبی بنا دینا عمر کھڑے ہوئے نے میرے ابیرا آقا فرمان دے نے عمر بیٹھ جاؤ بیت اللہ میں نو اینا عزیز ہے میں بیت اللہ دے اندر خون خرابہ نہیں چاہتا اے عمل والی جگاوے اے بیت اللہ دے اندر تے درخت وڈن تو میں منع کیتا گیا اے بیت اللہ عمل والا شہر ہے اوتھے میں خون نہیں چاہتا عمر بیٹھ جاؤ اے تے میرے نبی بھی بیت اللہ دی یاد اندر رویا کر دے اے جگام دے پیر علیہ السلام بیٹھ جام دے نے اے بے بس ہو کے آقا بیٹھ گئے اے بیت اللہ ایسی جگہ جنہ وکھیا او بھی تڑپ دینے جنہ وکھیا کوئی نہیں او بھی ترس دے ہوئے نظر آن دینے حضرات حدیث سنے ہم دے آقا فرمان دینے اور میں نے یاد آیا حافظ یحییٰ میر محمدی اللہ دے ایک ولی نے انام دے کول ایک عورت آئیے غریب عورت آکے آمدیے حافظہ میں حج کرنا چاہنیاں انہیں مسائل کوئی نے تو سی جام دے رہی دیو کوئی عمالی داش دیو نا حضرت حافظہ فرمان دینے دو رکھتا پڑھ کے نا دو رکھتا ادا کر کے نا جدم تشہد دے اندر بیٹھ جانا ہے اتھے بیٹھ کے درود شریف پڑھ کے مسنون دعاواں پڑھ کے تو سب 3 دفعہ ایک کلمہ پڑھنا وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُوبَ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ فرمایا اے جڑا بندہ 3 دفعہ اے پڑھ کے سلام پھیر لیندہ اللہ ضرور حج بھی کروا دیندہ اللہ اپنے کر دیاں زیارتہ میں کروا دیندہ یاد کر لو کلمہ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُوبَ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ میرے ابیرا گل سنے آپ تے درہ آقا علیہ السلام دیاں 4-5 حدیثاں سنو میں بات ختم کراؤں آقا فرمان دینے جیڑا بندہ نبی علیہ السلام دا غلام ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرما بردار ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمان دینے فرمایا فمن ہم بحسنتن فلم یعملہ فرمایا فلم یعملہا کتب اللہ لہو اندہ حسنتن کاملتن فإنہو ہم بہا فعملناہا کتب اللہ لہو اندہ 10 حسنات آقا علیہ السلام دا غلام فرمان دے جیڑا بندہ پکا سچا ارادہ کر لیندہ حج کرنا نبی علیہ السلام فرمان دینے او حج زندگی اندر کر بھی نہ سکے اے ارادہ رکھ کے مر جاندہ وے میرے آقا فرمان دینے اللہ او سب بندے دے نامہ عمال دے اندر حج دا ثواب لکھ دینے جیڑا بندہ ارادہ بنا لیندہ وے اے مسلمانوں
ارادہ بنا لے ایک دن اسامی رب دا کر ویکھ کے آنا میں اسامی حج کر کے آنا بیت اللہ دا اے دوسری حدیث سنیا دے اے حدیث تے عمل کنا کرنا میں اے نبی دیاں حدیثاں جدوں آقا گل کر دے صحابہ اوتھے ہی مان لیندے آقا دے غلام نے آکھیا اللہ نے شراب نو حرام کر دیتا وے تے صحابہ نے مدینے دیاں گلیاں دے اندر شراب دیاں لینا لا دیتیاں اے مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو نبی دی حدیث آوے مر مٹ جایا کر حدیث تے مومن عمل ضرور کر داوے نبی دی حدیث سنے آپ دے صحیح سند نال میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے فرمان دینے نبی علیہ السلام نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من خرج من بیتہ متطہرا الی صلاۃ مکتوبۃ فاجرہ کاجر فرمایا کاجر الحاج المحرم آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ اپنے مسلمانوں حدیث یاد رکھیا دے فرمایا جیڑا بندہ اپنے گھروں اپنے گھر دے اندروں وضو کر کے مسجد واسطے نکل دے نماز واسطے نکل دے آقا علیہ السلام فرمان دینے اللہ نماز پڑھ لیندے وضو کروں کر دے نماز تو بعد فارغ ہو کے جدوں سلام پھیر دے اللہ مقبول حج دا ثواب عطا فرما دیندے نے وضو کر دے کر وضو مسجد اندر کرنا جائز دے نہیں کہ مسجد وضو نہیں کرنا فرمایا کروں کر کے نکل دے اللہ پاک نماز پڑھ دے عمل چھوٹا لگ دے نا فرمایا کروں وضو کر کے مسجد آ کے نماز پڑھن دی برکت دی وجہ تو اللہ اس بندے نو حج دا ثواب عطا فرما دیندا اے غریباں دا حج جڑا بندہ کرو وضو کر دے کتنا بڑا عمل ہے صحیح ابو داؤدی 520 نمبر حدیث ہے نبی علیہ السلام نے فرمایا وضو کر دے نماز پڑھ دے حج دا ثواب اور جڑی اگلی حدیث ہے اس تے غور کرے آپ دے درا نبی علیہ السلام دا غلام تیسری حدیث بیان کر دیا فرمان دینے عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نا تیسرا فرمان سنے آپ دے ربی علیہ السلام فرمان دینے فرمایا ابو امامہ باہلی رضی اللہ اس روایت دے راوی نے نبی علیہ السلام دے بارے فرمان دینے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ومن خرج الى تسبیح الضحى لا ينسبه الا ایاہ فاجرہ کاجر المعتمر نبی علیہ السلام نے فرمایا فرمان دینے جیڑا بندہ نماز پڑھ لیندہ مسجد دے اندر پھر انتظار کر داوے چاشت دیاں دو رکھتا پڑھ دے چاشت دیاں دو رکھتا ادا کر لیندہ فرمایا اللہ پاک اس بندے نو میں حج دا ثواب عطا فرما دینے نوجوانوں چھوٹی نیکی سمجھ کے چھڑنی کوئی نہیں اے بہت بڑا عمل قیامت والے دن بندے عمالانوں ترس دے ہونگے نیکیاں دے باروں تڑپ دے ہونگے آقا علیہ السلام دا چوتھا فرمان سنیاں دے آقا فرمان دینے جیڑا بندہ نماز پڑھ کے اسے جگہ تے بیٹھا رہندہ وے حضرت انس رضی اللہ تعالی
عنہ راوی نے اس روایت فرمایا من صلی الغداۃ فی جماعت ثم قعد یذکر اللہ حتی فرمایا جڑا بندہ نماز پڑھ لیندا فجر دی نماز با جماعت ادا کر لیندا پھر اس جگہ تے بیٹھا رہندا نبی علیہ السلام نے فرمایا حتی طلوع الشمس فرمایا حتی کہ سورج نکل آندا او بیٹھا رہندا سورج نکلن تو بعد ثم صلی رکعتین فرمایا جڑا بندہ 2 رکعتاں اشراق دیاں ادا کر لیندا سورج نکلن تو بعد فرمایا اللہ پاک اس بندے نو مقبول حج دا ثواب عطا فرما دیندے نے جیڑا بندہ اشراق دیاں 2 رکعتاں ادا کر لیندا اللہ پاک دی قسم ہے یہ بہت بڑا عمل ہے جنوں اساں چھوٹا سمجھنے ہاں نبی علیہ السلام نے فرمایا اے حج کرم دے نال زندگی دے گناہ معاف ہو جاندے نے تے جنہاں نو حج دا ثواب مل جاندا ہے او خوش نصیب لوگ نے اللہ اللہ اے بیت اللہ دا حج کر کے نا حضرت بابا جی شمشام رحمت اللہ علیہ رویا کر دیتے ترجمہ سنیاں دے بابا جی شمشام اللہ دے سامنے رو رو کے دعاواں کر دے فرمان دے نے اللہ مدت گزریے سکھ دیا نو جو کی سانگ بنان نو جی کرداں اللہ مدت گزریے سکھ دیا نو جو کی سانگ بنان نو جی کرداں تیرے کر دے دوارے نس نس کے میرا پھیریاں پان نو جی کرداں تے اگلی گل سنیاں دے بابا جی اور بڑی مکے تے مدینے دی تڑپ رکھن والے رو کے فرمان دینے اللہ تیرا کار ویکھاں تیرا دار ویکھاں تیرے دار اتے رکھ رکھ سار ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمران لنگان نو جی کرداں میرا جی کرداں میرا جی کرداں بیت اللہ اکھیاں دے وچ پھرداں پلہ چک کے کعبے دے سینے تو پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کرداں اللہ مدت گزریے سکھ دیا نو جو کی سانگ بنان نو جی کرداں تے آمدے نے اللہ سچیا ہے ایک آس میری اللہ سچیا ہے ایک آس میری کار پوری آس مراد میری تیرے سونے نبی تو میں صدقے جان میرا صدقے ہی جان نو جی کر دے اللہ مدت گزریے سکھ دیا نو جو کی سانگ بنان نو جی کر دے اور جتھے ستائے مولا جاگدہ نبی ابو بکر عمر نالے مایا سبی جن ساری دنیا ٹھار دیتی جن ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کر دے تڑپ تڑپ کے امام ابو سفیان ایک امام گزرے نے
11 سال دی عمر اندر حج کیتا. حج کر کے آندے نے اللہ میرے دل دی حسرت ہے میں ساری زندگی دے سال حج کردا رہواں. نبی علیہ السلام حضرات اے امام سن اللہ دے ولی سن. انہاں دے بارے میں پڑھ رہا سا زندگی دے اندر انہاں دی زندگی گزری. انہاں نے 80 حج کیتے. 80 حج کرن تو بعد فرماندے نے میں ایک دفعہ انج ہاتھ چوک کے دعا کرن لگا کہ اللہ مینوں 81 حج بھی کروا دیں. فرماندے نے مینوں منگدیاں شرم آ گئی کہ 80 حج کر لے. فرمان لگے جدو میں 80 حج کر کے آیا بیمار ہوئے انہاں دی کتاب اندر لکھیا انہاں دناں دے اندر وفات پا گئے. حضرات 80 حج زندگی اندر جڑے بزرگ سن نہ پہلا تڑپ دے اور ترس دے رویا کر دے بیت اللہ دا حج کرن واسطے بڑی محبت نال. آخری حدیث سنیاں دے گل مقاما میرے ارتو سامنے آقا محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سنیا دے. عزیزان من میرے مسلمان ویرا اس بات وال غور کرنا توجہ کرنا. آقا فرمان دینے فرمایا جیڑا بندہ اللہ دے گھر دے اندر نبی دی حدیث بیان کر دینے. ابو امامہ رضی اللہ تعالی عنہ فرمان دینے فرمایا نبی علیہ السلام فرمان دینے من غدا الالمسجد لا یرید الا ان یتعلم خیرا او یعلمہ. فرمایا جیڑا بندہ مسجد دے اندر مدرسے دے اندر قرآن دا علم سکھ داوے اگے سکھام داوے اللہ اس بندے نو حج دا ثواب عطا فرما دیندے نے. اور نوجوانوں گل مک گئی جے سنیاں دے میں آخری گل تواڈے دل تے لکھنا چاہنا وا. بیت اللہ دی کنی تڑپ لوگانو. حضرات امام مبارک عبداللہ بن مبارک عبداللہ دے والد امام مبارک رحمت اللہ علیہ فرمان دینے میں خواب دے اندر وکھیا اللہ دے گھر دے اندر 6000 بندہ بیت اللہ دا حج کرن واسطے گیا وے. اللہ پاک نے 6000 بندے دا حج قبول نہیں کیتا. فرمایا ایک دن ایسی خواب آئیے نا ایک بندے دی وجہ تو اللہ نے 6000 بندے دا حج قبول کر لیا. فرمایا اللہ او کون ہے؟ آکھیا علی بن موفق دا نام ہے. لب دیاں ٹر گئے او دے گھر دے اندر آمدے نے تیری وجہ تو میں خواب ویکھیے اللہ نے 6000 بندے دا حج قبول کر لیا وے. علی بن موفق دیاں اکھاں برسیاں آمدہ نہیں امام صاحب میں تے بڑا گناہگارا کیویں دیاں گلاں پہ کر دے ہو. فرمایا مینوں اللہ نے خواب اندر دکھایا. فرمایا امام صاحب اسی تے نیکیاں چھپان والے لوگ جے اگر تانوں رب نے دکھایا تے سن لو. اسی غریبہ میری بیوی ایک دن کہندی ہے علی میرے سر تے تاج زندگی گزر دی جا رہی ہے رب دا گھر ویکھ کے آئیے نا. اسا کھانا پینا کام کر دیتا تے اسا پیسے جوڑنے شروع کر دیتے نے. اور جدو پیسے جوڑ گے تھوڑے جے رہ گئے نے تے ایک دن نال ہمسایاں دا کارے تے اوتھے کسے گوشت دی خوشبو آ رہی ہے. گوشت پیا بندا میں آکھیا علی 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 جا کے تھوڑا دیا گوشت لے آؤ نا آج کھانا کھانوں دل کر رہا. علی بن موفق ٹر گیا جا کے دروازہ کھڑکاندا آمدا تھوڑا جیا سالن دیو نا اسا حج کر کے آواں گے آ کے دیواں گے اس بدلہ احسان تہاڈا ہوئے گا اسی واپس کر دیواں گے. جدو اینی گل کی تھی اندروں ایک خاتون بیوہ روئی جا رہی ہے آمدی علی کھانا کوئی نہیں. آکھیا گوشت دی خوشبو آ رہی ہے. آکھیا علی پہ آ رہا میرا خامد فوت ہو چکے آوے تے
اے جڑے بچے یتیم نے اے رات پہ گئی ہے تے رو رہے نے بھوک دی وجہ تو اے مکے دے فلاں علاقے دے اندر گندا مردار گوشت پیا ہویا سی میں لیا کے نا انہاں بچیاں دے سامنے چولہے تے رکھ دیتا وے اے بچے سو جان گے تے میں اٹھا کے باہر پھینک دے مانگی علی نے گل سنی اکھاں برس گئیاں تے روئی جامدہ آمدہ اپنی بیوی نو کہندہ ساڑھے حج دا کی فائدہ کہ اے یتیم بچے آج کھانے تو ترس دے کر دے اندر بیٹھے ہوئے نے اے جلدی نال راشن لے اس امام دے گھر دے دیتا وے اے انج دے میں لوگانوں ویکھے آوے اے بھائی امیر حج کری جامدہ تے پتیجے غریبام دے کولے کڈنگ دا کھانا میں کوئی نہیں اے نانا مسلمانوں جے رب نے استطاعت دیتی ہے حج کر لے ایک دفعہ زندگی اندر حج فرض ہوندہ وے جیڑا امیر بندہ وے او دیتے تے فرض ہوندہ وے اے دوبارہ حج کریے اللہ پاک ثواب دین دینے لیکن ایک حج آلہ تے بہتر ہوندہ حج کیتا ہی اپنے غریبام دا خیال بھی رکھنا امام مبارک فرمان دینے اے تو حج تے نہیں گیا تو گھر بے کے غریب دی ہیلپ کیتی ہے اللہ نے گھر رہ کے تینوں مقبول حج دا ثواب عطا فرما دیتا وے اور لوگوں بیت اللہ دا حج کرنا اللہ تانوں لے جاوے اے نیکیاں کریا کر مکہ یاد آتا ہے مدینہ یاد آتا ہے مدینہ یاد آتا ہے مکہ یاد آتا ہے مدینہ یاد آتا اللہ تانوں سارے آنو مکے تے مدینے دیاں حاضریاں نصیب فرما دے وے اللہ مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرما دے وے جڑا نہیں جا سکتا نبی علیہ السلام دے فرمان نے آقا علیہ السلام دی پہلی حدیث ہے فرمایا کرو وضو کر کے جیڑا بندہ مسجد اندر نماز پڑھ دے اللہ حج دا ثواب دیندہ جیڑا بندہ فجر پڑھ کے بیٹھا رہندہ سورج نکلن دے انتظار اندر پھر اشراق دی نماز ادا کر دے اللہ حج دا ثواب دیندہ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ رمضان اندر عمرہ کر دے اللہ حج دا ثواب دیندہ ہے اور چوتھی حدیث فرمایا جیڑا غریب بندہ حج نہیں کر سکتا اور نماز تو بعد 33 دفعہ پڑھے سبحان اللہ و بحمدہی سبحان اللہ پڑھے 33 دفعہ سبحان اللہ پڑھن تو بعد 33 دفعہ پڑھے الحمدللہ 34 دفعہ پڑھے اللہ اکبر فرمایا جتھے امیر اور پیسے اللہ دی رستے دے اندر خرچ کر کے حج کر دینے لوگاں غریباں تے خرچ کر دینے جیڑا بندہ 3 کلمے 33 دفعہ پڑھ لیندہ اللہ اکبر 34 دفعہ پڑھ لیندہ اللہ انہاں امیراں دے برابر ثواب عطا فرما دینے اے غریب بندہ حج اللہ وقت بدلن تے قادر دعا کریا کر اللہ زندگی اندر کسے دا محتاج نہ بنائے انشاءاللہ ارادہ بھی کرنا زندگی رہی اللہ اتنا مال انشاءاللہ دے گا توفیق دے گا تے اللہ دے کر بیت اللہ دا اسی عمرہ تے حج کر کے آواں گے آکھو انشاءاللہ اللہ جنہیں بیٹھے نے جمعے دیاں با برکت کریاں نے اللہ اسے سال میرے ویرانوں میرے بزرگانوں نوجوانانوں اللہ اپنے کر دیاں حاضریاں نصیب فرما دے وے زندہ رکھے اسلام تے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے وے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.